قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے، درود و سلام آقا دو جہاں رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے۔ حضرات محترم، اللہ تعالیٰ نے گناہ گاراں واسطے، خطا کاراں واسطے، اپنے سرکشاں واسطے جہنم نو تیار کیتا ہے، اور جہنم اتنی خطرناک ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں کہ جہنم دیاں 70,000 لگاماں ہون گیاں، اور ہر لگام نو 70,000 فرشتے نے پکڑیا ہوئے گا اور انہوں کھینچ کے لیا رہے ہوں گے۔ اور جہنم جڑی ہے وہ پھر بھی اچھل رہی ہوئے گی، اپنے جڑے اللہ دے باغی نے انہاں دے انتظار اندر ہوئے گی کہ کاش جلدی اللہ حکم کرے اور اے جڑے جہنمی نے میرے اندر جلدی جلدی داخل ہو جان۔ میرے محترم بھائیو، اے جڑے گناہگار ہوں گے، خطا کار ہوں گے، اللہ دے سرکش تے باغی ہوں گے، اے اس جہنم دے اندر سٹے جان گے، اور جہنم پھر بھی کہے گی من مزید اللہ اور بندے میرے اندر سٹ، اور اللہ اپنی شان دے مطابق اپنے قدم مبارک نو لگان گے، اور جہنم کہے گی اللہ ہون بس، ہون میری بس ہو گئی ہے۔ حدیث اندر آندا ہے کہ جیڑا بندہ جہنم اندر چلا جائے گا تے جہنم دا جیڑا دروگا ہوئے گا او دا نام ہے مالک، تے جہنمی تنگ آ کے پریشان ہو کے، کیونکہ جہنم جڑی ہے ان ویکھ گئی انسان جڑا زندگی دے اندر جنہیں کدی غم ویکھے ہی نہیں، جہنم نو ویکھ کے کہے گا کہ میں تے کدی دنیا دے سکھ پائے نہیں، ایڈی خطرناک جہنم ہوئے گی۔ اے مالک نو کہیں گے، مالک اپنے رب نو کہو کہ اللہ سانو موت ہی دے دے۔ تے دروگا جہنم مالک کہیں گے علیہ السلام کہ ہون تانوں موت بھی نہیں آنی۔ اے جہنم دی زندگی نہ زندگیاں وچوں زندگی ہے تے نہ موت ہے، بندے نو موت بھی نہیں آئے دے تے زندگیاں ورگی زندگی بھی نہیں ہوئے گی۔ اللہ تعالیٰ سورۃ ابراہیم دے اندر فرماتے ہیں من ورائہ جہنم ویسقی من ورائی سدید یتجرعہ ولا یکاد یسقیہ ویأتیہ الموت من کل مکان وہو بمیت ومن ورائہ عذاب غلیظ۔ اس جہنم کے اندر انہاں نو پیپ پلائی جائے گی، جہنمیاں نو، اللہ دے سرکش دے باغیاں نو، اور بڑی مشکل دے نال ایک گھونٹ انہاں دے کولوں پیتا جائے گا، اور ایک خواہش کرن گے اللہ اج سانو موت دے دے۔ فرمایا کہ جہنم دے اندر نہ زندگی ہوئے گی نہ موت ہوئے گی، یہ تکلیفاں دے اندر دو چار ہوں گے، یہ سخت عذاب انہاں نو دیتا جائے گا۔ اور سورۃ الاعلیٰ دے اندر اللہ فرماتے ہیں ثم لا يموت فیہا ولا یحیا۔ اللہ فرماتے ہیں نہ زندگی ہوئے گی نہ موت ہوئے گی، اتھے موت بھی نہیں ہوئے گی، ایڈی خطرناک جہنم ہوئے گی۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں
اسی صحابہ کرام دے کول بیٹھے ہوئے ہیں، اچانک ایک بڑی زوردار آواز آئی ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جان دو یہ کادی آواز ہے؟ صحابہ فرماتے ہیں اللہ عالم ورسولہ، اللہ بہتر جان دے یا اللہ دے رسول بہتر جان دے۔ فرمایا میرے صحابہ آج تو 70 سال پہلے جہنم دے اندر اللہ پتھر پھینک گیا سی تے آج 70 سال تو بعد وہ جہنم دی تہہ دے تے پہنچے، ایڈی گہرائی والی جہنم۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم کثرت نال یہ دعا پڑھتے کر اللہم انی اعوذ بک من عذاب القبر و اعوذ بک من عذاب جہنم، اللہ میں قبر تو بھی پناہ منگنا اور عذاب جہنم تو بھی تیری پناہ منگنا۔ تو میرے محترم بھائیو آج دا جڑا خطبہ مختصر جے ٹائم دے اندر جڑا تواڈے سامنے ہونا ہے کہ یہ جہنم اتنی خطرناک ہے تے یہ تو بچن دے بھی اسباب تے اللہ نے رکھے نے نا، تے کیڑے اسباب نے کہ جڑے اسباب اسی اختیار کر کے اس خطرناک جہنم تو بچ جاواں گے۔ آئیے توجہ کیجئے، خالق کائنات دا قرآن کی بیان فرما رہا جہنم دے متعلق، فرمایا فمن تہدیہ عن النار وادخل الجنة فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ فرمایا جڑا بندہ دنیا دے اندر رہ کے چنگے کام کرتا رہا ہوئے گا، چنگے کام کرن تو بعد جڑا بندہ جنت وچ داخل کر دیتا گیا وہ کامیاب انسان ہے، کام انسان ہے کہ جڑا دنیا دے اوتے رہ کے جناب برائیاں کرتا رہا ہے، اللہ دیاں نافرمانیاں کرتا رہا ہے، اللہ دیاں بغاوتاں کرتا رہا ہے، وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ فرمایا کامیاب ہوئے کہ جڑا جنت وچ داخل کر دیتا گیا، ناکام ہوئے کہ جڑا جہنم دے اندر داخل کر دیتا گیا ہے۔ یہ دنیا دی زندگی جڑی یہ کھیل تماشا ہے۔ میرے محترم بھائیو آئیے اللہ دے قرآن دا دوسرا مقام سورۃ تحریم دے اندر اللہ کی فرماتے ہیں یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارۃ علیہا ملائکۃ غلاظ شداد لا يعصون اللہ ما امرهم ويفعلون ما يؤمرون۔ فرمایا اے ایمان والے ہو تے ایمان والیو، اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا آپ بھی اس جہنم تو بچ جاؤ، اپنی اولاد نو بھی بچا لو۔ کیڑی جہنم؟ فرمایا جدا ایندھن ہون گے، انسان ہون گے تے پتھر ہون گے۔ فرمایا انہاں دے اوتے جڑیاں ڈیوٹیاں دے رہے ہون گے، اللہ دے مضبوط تے طاقتور، اللہ دے فرما بردار فرشتے کھڑے ہون گے، یہ اللہ دیاں نافرمانیاں نہیں کرنے والے ہون گے، کیونکہ اللہ نے جڑا انہاں نوں حکم کر دینا نا میرے فرشتے اے کام کرنا جے، انہاں نوں رحم نہیں کونی ہونا، انہاں نوں تہاڈی ٹینشن نہیں کونی ہونی، کیونکہ اللہ نے جو انہاں نوں حکم کر دیتا ہے انہاں اپنے رب دا حکم بجا لے ہونا ہے۔ میرے محترم بھائیو غور کر دے جانا، توجہ فرما دے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس جہنم تو بچ جاؤ میرے صحابہ، اپنے آپ نو بھی بچا لو تے اپنی اولاد نو بھی بچا لو، اپنے اہل و عیال نو بھی بچا لو۔ پہلے نمبر تے میرے محترم بھائیو پہلا سبب کی ہے جہنم تو بچن دا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
سبب ہے جس بندے نے خالص نیت دے نال اور اللہ دے اتے ایمان رکھدیاں ہویا کلمہ پڑھ لیا لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی بگڑیاں بنان والا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی لیکھاں دے اندر میکھاں مارن والا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی ڈبیاں تارنے والا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی اولاداں دین والا کوئی نہیں، اللہ تو علاوہ جو جناب کوئی تیاں دین والا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی پتر دین والا کوئی نہیں، اے جناب عقیدہ بنا لیندہ ہے لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی حاجت روات مشکل کشا کوئی نہیں، فرمایا حرم اللہ علیہ النار، وہ بندہ جنت داخل ہو جائے گا تے اللہ جہنم تو اس بندے اتے حرام کر دے گا، جہنم جڑی اس بندے اتے حرام ہو جائے گی جیڑا بندہ توحید دا اقرار کردا ہویا اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہراندا ہویا۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں ایک ایسا کلمہ جاننا جڑا بندہ اس کلمے نو اچھی نیت دے نال پڑھ لیندا ہے تے اللہ اس بندے اتے جہنم نو حرام کر دے نے۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے جڑا بندہ دل دے نال اچھی نیت دے نال اور اللہ دے اتے ایمان رکھدے آیا پڑھ لیندا لا الہ الا اللہ، اس بندے اتے اللہ جہنم نو حرام کر دیندے نے۔ لا الہ الا اللہ یہ کوئی عام کلمہ نہیں میرے محترم بھائیو، جس پڑھیا او تر جاوے گا، جس پڑھیا او تر جاوے گا، تیرے مرن ویلے کم آوے گا، اس قبر تیری چمکاوے گا، پڑھ لا الہ الا اللہ، پڑھ کلمات ہو مسرور میاں، دل کل نورو نور میاں، تیرے ہو جان سارے دکھ دور میاں، پڑھ لا الہ الا اللہ۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ سیدنا جابر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من مات لا یشرک باللہ شیئا دخل الجنہ، جڑا بندہ فوت ہویا ہے اللہ دے نال شرک نہیں ٹھہراندا رہیا داخل الجنہ تے سیدھا جنت داخل ہو جائے گا۔ اور دوسرے نمبر تے فرمایا ومن مات یشرک باللہ دخل النار، تے جڑا بندہ فوت ہویا ہے فوت ہون تو بعد مرن تو پہلا شرک کردا رہیا ہے، ٹیریاں نو جا کے پوجدا رہیا ہے، اللہ تو علاوہ لوگاں دے کول اولاداں منگدا رہیا ہے، اللہ تو علاوہ دوسرے دے کول جناب شفاعاں منگدا رہیا ہے، فرمایا مریا ہے مرن تو بعد دخل النار، یہ بندہ جہنم اندر داخل ہو جائے گا۔ پڑھیاں نمازاں جنیاں مرضی پڑھیاں سو، صدقے خراج جنہیں مرضی کیتے سو، لیکن درباراں دے اوتے جا کے ٹھہریاں دے اوتے جا کے اپنیاں مشکلاں منگدا رہیا، جناب دعاواں کردا رہیا انہاں بزرگاں دے کولوں، اللہ کولوں نہیں بلکہ بزرگاں دے کولوں منگدا رہیا ہے۔ فرمایا دخل النار، یہ بندہ جہنم دے اندر داخل ہو جائے گا۔ سورۃ المائدہ دے اندر اللہ فرماندے نے انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار، فرمایا یقین کر لو جڑا شخص اللہ دے نال شریک ٹھہراندا جے او دے اوتے اللہ نے جنت نو حرام کر
فرمایا حرم اللہ، او دے اتے اللہ نے حرام کر دیتی ہے جنت۔ میرے محترم بھائیو، یہ پہلا سبب توحید، جڑا بندہ چاہتا ہے کہ اس دردناک جہنم تو بچ جائیے، ایڈی عزیزتاں والی جگہ تو بچ جائیے، تے پہلے نمبر تے توحید دا اقرار کرنا ہوئے گا، تے میرا اقرار نہیں کرنا بلکہ عمل بھی کرنا ہے۔ دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اخلاص جدے اندر ہوئے گا، اخلاص جڑا ہے، اخلاص دے نال اچھی نیت دے نال جڑا بندہ کم کرتا ہوئے گا، اللہ انہوں بھی جنت دا داخلہ نصیب فرمائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اچھی نیت دے نال کم کرتا رہا ہے، نیکیاں کرتا رہا ہے، اللہ اس بندے نو جنت دا داخلہ نصیب فرمان گے۔ تے جڑا بندہ ریاکاری واسطے کم کرتا رہا ہے، لوگاں نو وہان واسطے نیکیاں کرتا رہا ہے، اس بندے نو اللہ جہنم میں داخل کریں گے۔ آئیے ایک حدیث نوٹ کر دے جائیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے کہ تین بندیاں نو اللہ سب تو پہلے بلان گے تے اپنے فرشتیاں نو حکم دیں گے، میرے فرشتے انہاں تین قسم دے بندیاں نو جہنم دے اندر داخل کر دیو۔ پہلے نمبر تے میرے محترم بھائیو عالم ہوئے گا، کون ہوئے گا؟ عالم۔ تے عالم کو اللہ پوچھیں گے، دس بھائی مولانا صاحب قاری صاحب دسو جی تسی دنیا تے کی کر کے آئے ہو؟ تے آکھا تے اللہ سنے میں تے قرآن پڑھتا ہاں تے لوکاں دی اکھاں وچوں آنسو آ جاندے سن، میرا تے خطاب سن کے جناب عوام دی اکھاں وچوں آنسو آ جاندے سن، لوکی روندے ہوندے سن، میریاں بڑیاں تعریفاں کرتے سن، اللہ میں تیرا قرآن سنا کے آیا، تیرے نبی دا فرمان سنا کے آیا، میری جناب لوگ بڑیاں تعریفاں کرتے۔ فرمایا کذبتا، تو جھوٹ بولنا پیا، تو تے انیاں ترداں لا لا کے انہیں کم کرتا جناب، آوازاں لگاندا ترداں لگاندا، اور جناب اس طرح کر کے خطاب کرتا، لوگی کہن واہ واہ بڑی گل ہے، بڑا عالم ہے، بڑا مفتی ہے، بڑا علامہ ہے، بڑا قاری ہے، بڑا خطیب ہے۔ فرمایا دنیا واسطے کر کے آیا ہے، جا میرے چلے جا، میری اکھاں تو دور ہو جا۔ فرمایا میرے فرشتے انج کرو نا، اینوں الٹیاں کر کے تے منہ دے بل کسیٹ دیاں آیا جہنم دے اندر داخل کر دیو۔ اے اخلاص ہوئے گا تے پھر ہی عمل قبول ہوئے گا، پھر ہی جہنم تو بچیا جائے گا۔ اخلاص نہیں ہوئے گا تے عالم دی جناب خطابت، عالم دیاں نمازاں، عالم دے روزے جناب اے کسے کم نہیں ہوں گے۔ دوسرے نمبر تے فرمایا شہید، اے شہید آئے گا اللہ میں تیرے واسطے اپنی جان ہی دے چھڑیے، بڑا بڑا عمل دے، اے اپنی جان دے دینا، یہ کوئی چھوٹا عمل دے نہیں نا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کہیں گے کذبتا، تو جھوٹ بولنا پیا، تو تے اس واسطے اے جناب شہید ہویا ہے، اس واسطے تو لڑتا رہا ہے، لوکی کہن فلانے دا منڈا بڑا بہادر ہے، فلانا بڑا بہادر ہے یار، فلانا جناب بڑا طاقتور ہے، فلانے دا منڈا شہید ہویا ہے، فلانا انج، تو تے لوکاں دی واہ واہ واسطے جناب شہید ہویا ہے، لڑتا رہا ہے۔ فرمایا میرے فرشتے انج کرو نا، اینوں بھی پٹھیاں کر کے کسیٹ دیو، جہنم دے اندر داخل کر دیو۔ تیسرے نمبر تے جناب سخی آئے گا، اے سخی آ کے کی کہے گا، اے میرے اللہ میں تے خرچ کرتا رہا، تو مینوں مال دیتا سی، مال کا میں تے تیرے ماڑے بندیاں نو دیندا رہا، نیک بندیاں نو جناب سارے دی میں خدمت کرتا رہا، بیوہ عورتاں دی میں خدمت کرتا رہا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کہیں گے کذبتا، تو جھوٹ بولنا پیا، اللہ کہیں گے بندے تو تے اس واسطے خرچ کرتا رہا ہے، اس واسطے غریباں دی مدد کرتا رہا ہے، لوکی کہن بڑا سخی بندہ ہے۔ جی کئیاں نوں ہوندا ہے نا کہ جناب میں کوئی 10,000 یا 20,000 دیاں تے پتہ لگے پورے پنڈ وچ لوکی جناب کہن وی بڑا سخی بندہ ہے یار، بڑا وہی نیک بندیاں دیاں جناب بڑیاں بیوہ عورتاں دیاں بڑے
سبب اخلاص، اخلاص ہوئے گا میرے محترم بھائیو عمل قبول ہوئے گا، اخلاص نہیں ہوئے حجدہ ضائع چلیاں جان گیاں جے ماشاءاللہ جے پڑھی لگی نا تہجد پڑھ دیئے اب کئی جناب تہجد پڑھ دے نے، کئی ماشاءاللہ بڑے ذکر و اذکار کر دے نے تے پھر جے بیٹھ دے نا چوں جیاں میں تہجد پڑھنا میں تے 2 بجے دا اٹھ پینا او تو تہجد پڑھنا ہے، تو 2 بجے اٹھنا ہے، تو ذکر و اذکار کرنا ہے، تو سارے نیکی دے کام کرنا ہے، تینوں اللہ نے توفیق دیتی ہے تد تو یہ سارے کام کرنا ہے تے لوکاں نوں کی سنانا ہے؟ عمل کر لوکاں نوں نہ وہا، جڑا بندہ لوکاں نوں دسدا ہے لوکاں دے سامنے جناب اپنی واہ واہ کراندا ہے، فرمایا اے ریاکاری ہے تے ریاکاری جہنم دے اندر لے کے چلی جائے گی۔ تیسرے نمبر تے میرے محترم بھائیو دعا، دعا جڑی ہے ایسا عمل ہے کہ جڑا جناب دعا دی وجہ تو اللہ جہنم تو دور کر کے جنت دا داخلہ نصیب فرما دے گا۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا ومقاما۔ فرمایا جڑے ساڈے بندے نے، جڑے ساڈے بندے نے یہ دعا کرتے نے اے اللہ دوزخ دا عذاب ساڈے کولوں دور رکھی، اے اللہ یہ عذاب جڑا ہے چمٹ جان والا جہنم دا عذاب ہے، اللہ جہنم دا عذاب ساڈے کولوں دور رکھی، اے جہنم دی جگہ بڑی بدترین جگہ رہن والی ہے۔ میرے محترم بھائیو فرمایا بندیاں دا حق ہے وے اللہ دے کولوں دعا کردے رہن، جہنم دے کولوں پناہ منگدے رہن، قبر دے کولوں پناہ منگدے رہن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا انس رضی اللہ تعالی عنہ فرماتے نے من سأل اللہ الجنت ثلاث مرات قالت الجنت اللہم ادخلہ الجنہ ومن استجار من النار ثلاث مرات قالت النار اللہم اجرہ من النار۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ صبح فجر دی نماز تو بعد 3 دفعہ دعا پڑھتا ہے اللہم انی اسألک الجنت الفردوس اللہم انی اسألک الجنت الفردوس اللہم انی اسألک الجنت الفردوس، فرمایا 3 دفعہ اللہ دے کولوں دعا کرتا ہے مالکا مینوں جنت دا داخلہ نصیب کر دے، فرمایا جنت بول کے کہندی ہے اللہ اینا جو منگدا ہے پیا تے اس بندے نوں میرے اندر داخل ہی کر دے، اور فرمایا جڑا 3 دفعہ صبح دے ٹائم اور 3 دفعہ شام دے ٹائم پڑھدا ہے اللہم اجرہ من النار اللہم اجرنی من النار، اللہ منو جہنم دے عذاب تو بچا لے۔ 3 دفعہ دعا پڑھتا ہے، 3 دفعہ رب دے کولوں التجا کرتا ہے، حدیث اندر آیا ہے 7 دفعہ 3 دفعہ بھی آیا ہے، 7 دفعہ کوئی پڑھنا چاہے تے پڑھ سکتا ہے، 3 بار بھی پڑھنا چاہے تے پڑھ سکتا ہے۔ فرمایا جہنم بول کے آتی ہے اللہ اینی جو میرے کولوں پناہ منگدا پیا اللہ اینو میرے کولوں دور ہی کر دے۔ دعا دے نال بندہ جہنم دے کولوں بچ جائے گا، یہ بھی جہنم تو بچن دا ایک سبب ہے۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم یہ دعا جڑی ہے یہ سانو انج یاد کراندے جویں قرآن دی کوئی سورت یاد کراندے نے۔ وہ دعا کیڑی ہے میرے محترم بھائیو؟ فرمایا اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم
وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ۔ یہ میرے محترم بھائیو دعا جڑی ہے میں الحمدللہ درساں وچ بھی دستا رہا، جمعے وچ بھی میں بڑی باری اس دعا دی فضیلت دسی ہے۔ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمادیاں نے کہ نبی پاک دی کوئی نماز ایسی نہ ہوتی، نہ فرض نہ نفل، کوئی نماز ایسی نہ ہوتی کہ جس نماز دی تشہد دے اندر میرے آقا یہ دعا کثرت دے نال نہ پڑھتے۔ تے ماشاءاللہ سانو جڑا نہ پہنچ سانو گلاں بڑیاں ہوندیاں نے، سن لو والا جناب جی 65 وچ کی ہویا، 70 وچ کی ہویا، 90 وچ کی ہویا، ہاں جی جناب سانو دادی دیاں نانی دیاں اور جناب وڈیریاں دے ویلے دیاں کہانیاں سانو یاد نے۔ تے جے نماز دا پوچھ لئیے نا جی دعا یاد ہے جی مینوں مولوی جی بس میری نانی نے یاد کرائی سی تے مینوں وہی نماز ہوندی ہے، نہ رکوع تو اٹھن دی دعا یاد ہے، نہ تو سجدے دے درمیان جی جناب دعا یاد ہے، تے نہ ہی جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخری تشہد دے اندر کثرت دے نال دعاواں پڑھو، لیکن ایسا ایک ہی دعا پڑھنی ہے ربی جعلنی مقیم الصلاۃ کی اسی پڑھ کے دسیا نماز مکمل ہو گئی ہے۔ یہ دے اندر جناب بڑی دعاواں نے، اور ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتیاں نے کوئی نماز نفلی یا فردی ایسی ہوندی نا کہ جدے اندر نبی پاک یہ دعا پڑھ دینا۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، دعا کرنی ہے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یہ دعا جناب کدے واسطے نے؟ منگن واسطے نے۔ کی دعا کرنی ہے؟ اللہ اے ساڈے رب سانو دنیا دے اندر اچھائی عطا کر، اے اللہ سانو آخرت دے اندر بھلائی عطا کریں، اور اے اللہ سانو جہنم دے عذاب تو بچا لے۔ تے اے دعا ایڈی ودیا ہے، یقین جانو اے بندہ بے اولاد ہے نا تے وہ پڑھتا رہے نا، جے کوئی غریب ہے جڑا دا جناب ایک ٹائم دی میں کھانا دوجے ٹائم دا جناب گھر ہوندا کوئی نہیں، کوئی ٹینشن ہے بندے نو ربنا آتنا فی الدنیا حسنہ، اللہ میری دنیا چنگی کر دے۔ دنیا چنگی جناب بندے نو پیسے چاہیے نے، اللہ پیسے عطا ویکھو جی ایک جناب چھوٹے جملے نے لیکن انہاں دا معنی مفہوم بڑا بڑا ہے۔ کوئی بے اولاد ہے اللہ دنیا چنگی کر دے، اولاد ہوئے دی تے اللہ جناب سکون ہوئے گا دنیا دے اندر، اللہ گڈی میرے کول ہوئے دی سکون ہوئے گا زندگی اندر، اللہ میرے کول فلانی چیز ہوئے دی سکون ہوئے گا زندگی دے اندر۔ اور فرمایا ربنا آتنا فی الدنیا حسنہ، اللہ دنیا بھی چنگی کر دے، وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہ آخرت بھی چنگی کر دے تے سانو جہنم دے عذاب کو بچا لے۔ یہ دعا میرے محترم بھائیو جہنم تو بچن دا سبب ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تقوی جس بندے دے دل اندر ہوئے گا یہ بھی جہنم تو بچن دا سبب ہے۔ تقوی جس بندے دے دل اندر ڈر ہوئے گا، اللہ دا خوف ہوئے گا، اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے سورۃ المریم دے اندر اللہ فرماتے ہیں وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا جَثِيًّا۔ اللہ فرماتے ہیں تواڈے اندروں ہر انسان دا جہنم دے اتروں گزر ہوئے گا۔ یہ دے اندر نا پل صراط دی جناب یہ پل صراط دے متعلق اللہ فرما رہے ہیں کہ پل صراط جیڑی ہے وہ دے اتوں گزر ہوئے گا۔ تے ماں فاطمہ ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھیاں نے تے فرماندیاں نے اللہ دے نبی جی کیڑا ایسا موقع ہوئے گا کہ جتھے تسی بھی سانو یاد نہیں رکھو گے؟ نبی
پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایشا پہلا وہ موقع ہوئے گا جدوں پل صراط تو گزریا جائے گا تے میں محمد بھی تانوں یاد نہیں رکھاں یہ ایڈا خطرناک اور اتنا جناب ڈر اور خوف والا لمحہ آئے گا اور فرمایا اس وقت دے اندر بھی میں تانوں یاد نہیں رکھاں گا جس وقت جناب عمل تول رہے ہوں گے میزان لگا ہوئے گا اس وقت بھی میں تانوں یاد نہیں رکھاں گا جدوں نام اعمال سجے ہاتھ اندر یا کھبے ہاتھ اندر دیتا جائے گا ادو بھی میں محمد صلی اللہ علیہ وسلم تانوں یاد نہیں رکھاں گا فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا فرمایا اے میرے بندیو ہر انسان نو ہر بندے نو اس پل صراط تو گزرنا پوے گا اور جڑے پرہیزگار ہون گے انہاں نو بچا لیا جائے گا تے جڑے اللہ دے سرکش ہون گے اللہ دے باغی ہون گے تے انہاں نو جہنم دے اندر سٹ دتا جائے گا یہ جناب جس بندے دے اندر تقوی ہوئے گا اللہ دا ڈر ہوئے گا اللہ دا خوف ہوئے گا دنیا دے اوتے رہ کے اللہ دے کولوں ڈردا رہیا ہوئے گا فرمایا اس بندے نو بچا لیا جائے گا تے جڑا اللہ دا سرکش تے باغی ہوئے گا اللہ دا نافرمان ہوئے گا انہاں نو جہنم دے اندر سٹ دتا جائے گا اج ذرا غور کردے جانا توجہ فرماندے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو چیزاں جڑیاں نے جڑیاں جنت وچ لے کے جان گیاں اتقوا اللہ کو ڈرن والا بندہ جنت وچ جائے گا وحسن الخلق اور اچھے اخلاق والا بندہ اچھے کردار والا بندہ اچھی سیرت والا بندہ جنت وچ جائے گا اور فرمایا جہنم وچ جان واسطے کیڑیاں چیزاں سبب بنن گیاں پہلے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس زبان جڑی ہے اے جہنم وچ جان دی سبب بنے گی اکثر خطایا ابن آدم فی لسانہ فرمایا ابن آدم دے اکثر لوگ جہنم دے اندر زبان دی وجہ تو جان گے فرمایا جہنم وچ جان دی جڑی چیزاں سبب بن گیاں پہلے نمبر تے زبان ہوئے گی دوسرے نمبر تے شرمگاہ ہوئے گی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا روزہ جڑا ہے یہ بھی جہنم تو بچن دا سبب بنے گا اینڈ والیاں باتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصیام جنت من النار کا جنت احدکم من القتال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا روزہ جڑا ہے اے جہنم وچ جان تو ڈالے جس طرح جنگ دے اندر کوئی جنگ کرن واسطے جاندا ہے لڑن واسطے جاندا ہے تے او ڈال لیندا ہے اپنے آپ نو بچان واسطے فرمایا روزہ جیڑا ہے انجی جہنم تو ڈال ہے جنت وچ داخل ہون واسطے فرمایا روزہ جیڑا اے ڈال ہے انسان واسطے مومن واسطے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ ایک دن دا روزہ رکھدا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 70 سال دی مسافت تک اللہ جہنم نو دور کر دیندے نے جڑا بندہ ایک روزہ رکھدا ہے اللہ دی رضا دی خاطر اللہ نو راضی کرن دی خاطر آقا فرماندے نے کہ 70 سال دی مسافت جڑی ہے نا اللہ جہنم نو اس بندے کو دور کر دیندے نے اے وے نفلی روزیاں دا ثواب تے میرے محترم بھائیو جڑا فرضی روزے نے رمضان دے روزے ماشاءاللہ قریب آ رہے نے دعا کرو میری درد دل نال دعا ہے اللہ سانو سارے نو جنے اسی بیٹھے ہاں سانو یہ جڑے روزے آ رہے ہیں اللہ سانو ویکھنے نصیب فرمائے اللہ سانو ویکھنے نصیب فرمائے اللہ جڑے ساڈے اس دنیا تو چلے گئے نے اللہ انہاں دیاں بشری غلطیاں نو معاف فرما کے جنت دا داخلہ نصیب فرما دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے جڑا بندہ تکبیر اولا دے نال 40 دن تکبیر اولا دے نال نماز پڑھدا ہے فرمایا من صلی للہ 40
جماعت یدرک تکبیرۃ الاولی کتب له براءتان براءۃ من النار وبراءۃ من النفاق۔ آقا فرماتے نے جڑا بندہ 40 دن تکبیر اولی دے نال، تکبیر اولی جدو اللہ اکبر آندے نے نا امام صاحب تے او تکبیر دے نال اٹیچ ہوندا ہے۔ تکبیر اولی فوت نہیں ہونی چاہیے، بل کوئی دوجی رکعت وچ ملے کوئی تیسری وچ ملے، اے تکبیر اولی نہیں۔ تکبیر اولی اے وے اقامت تو بعد امام صاحب نے اللہ اکبر آکھیا تے نال ہی پیچھے تسی اللہ اکبر آکھ کے 40 دن تے 40 دناں دیاں 200 نمازاں بندیاں، کنیاں 200 نمازاں۔ آقا فرماتے نے جڑا بندہ 40 دن تکبیر اولی دے نال نماز پڑھدا ہے تے اللہ تعالی کتب لہ براءتان، دو چیزاں تے اے دے واسطے برات لکھ دیندے نے۔ ایک پہلے نمبر تے جہنم تو اے دی برات لکھ دیندے نے کہ یہ بندہ ہون جنت وچ جائے گا، جہنم وچ نہیں جائے گا۔ اور فرمایا وبراءۃ من النفاق، نفاق تو بھی اللہ تعالیٰ اے دی برات لکھ دیندے نے کہ اے بندہ منافق نہیں ہوئے گا جڑا تکبیر اولی دے نال 40 دن جناب نماز پڑھدا ہوئے گا۔ میرے محترم بھائیو، فجر دی نماز ٹائم دے نال پڑھنا اے بھی جہنم تو بچن دا ذریعہ ہے۔ عصر دی نماز جماعت دے نال پڑھنا، حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی، فرمایا نمازاں نو قائم کرو اور خاص طور پہ درمیانی نمازاں جڑیاں نے فجر دی نماز، عصر دی نماز۔ اور آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے جڑا بندہ فجر دی نماز ٹائم دے نال پڑھدا ہے، آقا فرماتے نے اونوں پوری رات دا ثواب ملدا ہے، کیونکہ جڑا بندہ عشاء پڑھ کے سُتا ہے گویا کہ اس بندے نے ادھی رات دا قیام کیتا ہے۔ اور جڑے بندے نے صبح فجر دی نماز جماعت دے نال پڑھ لیے، آقا فرماتے نے کہ او دے نامہ اعمال دے اندر اللہ پوری رات دے قیام دا ثواب لکھ دیندے نے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ فجر دی نماز نو چھڑدا ہے او شیطان دا قیدی ہے، او شیطان دا جناب ہم نوا ہے۔ اور فرمایا او جناب اللہ دا باغی ہے، اللہ دا سرکش ہے، اور او دے اوتے اللہ دیاں اور فرشتے دیاں لعنتاں پیندیاں نے جڑا بندہ جان بوجھ کے فجر دی نماز نو چھڑدا ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ عصر دی نماز نو چھڑ دیندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وہ انج سمجھے کہ جویں او دا مال ختم ہو گیا، او دی اولاد ختم ہو گئی، او دا مال و دولت جناب کسے چوری کر لیا، اور جناب او دی بیوی بچے فوت ہو گئے۔ اے دا مطلب ہے جے میرے محترم بھائیو اے بچن دے اسباب تے الحمدللہ بڑے ایسے اعمال نے کہ جڑے میں بیان کرتا جاواں، لیکن جمعے دا ٹائم ہو گیا ہے۔ میرے محترم بھائیو میں تانوں دساں آ جڑے بندے پورا ہفتہ مسیتی نہیں نا تسی آؤندے، اساں تے رولے جناب پائے نے نا رفع الیدین دے، کسے آمین دا رولا پایا، کسے رفع الیدین دا، کوئی آندا دعا منگو، کوئی آندا نام منگو، کوئی آندا فلانی مسیتی جاؤ، کوئی آندا فلانی نہ جاؤ۔ اسی تے اے رولے لے کے بیٹھے ہاں۔ آقا فرماندے نے جڑا بندہ عصر دی نماز، میں فجر دی گل نہیں کرتا پیا، میں زور دی نہیں کرتا پیا، میں مغرب دی نہیں کرتا پیا، میں عشاء دی نماز دی گل نہیں کرتا پیا، میں عصر دی نماز دی گل کرنا وا پیا۔ آقا فرماندے نے جڑا بندہ جان بوجھ کے عصر دی نماز نو چھڑ دیندا جے، او دا مال لٹیا جائے، او دے بچے فوت ہو جان، او دی بیوی فوت ہو جائے، او دی ماں، او دا باپ فوت ہو جائے، او دا سارا کچھ لٹیا جائے، ختم ہو جائے، تباہ و برباد ہو جائے، اینا نقصان نہیں جے جنہ نقصان عصر دی نماز جان بوجھ کے چھڈن دا نقصان ہے۔ اس واسطے میرے محترم بھائیو اے جہنم بڑی خطرناک ہوئے گی۔ یہ تو میرے محترم بھائیو اعمال کیتے ہوں گے تو پھر ہی بچیا جائے گا، اگر اعمال نہیں ہوں گے چاہے کوئی جناب بڑا کلگی والا علامہ کیوں نہیں، مفتی کیوں نہیں، عمل چنگے نہیں نہ ہوں گے میرے محترم بھائیو بچنا کسے لیے؟ بچنا انہیں ہے جڑا دنیا تے رہ کے دعا کرتا رہا ہوئے گا، اللہ دے کولوں ڈردا رہا ہوئے گا، توحید تے عمل کرتا ہوئے گا، نمازاں پابندی دے نال پڑھتا ہوئے گا۔ اللہ کول دعا ہے اللہ پاک سانو اس جہنم تو اس خطرناک جگہ تو اللہ سانو محفوظ فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ